بسم اللہ الرحمن الرحیم فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا اللہم صل وسلم علی نبینا محمد رب زدنی علما اللہم رب زدنی عملا رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی اونا دتیاں نے جانا نالے مال دیتے نے اونا دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے آقا دے اشاریاں تے قربان ہو گئے آقا دے اشاریاں تے قربان ہو گئے جنت اونا لئی اعلان ہو گئے گھر بار بیوی بچے وار دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے حبشی نو بیخ لو ذرا بھی نہیں ڈولیا حبشی نو بیخ لو ذرا بھی نہیں ڈولیا اگ اتے لیٹ کے بھی ہولی نہیں جے بولیا حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ حضرات بلدے انگاریاں تے آہد دے نغمے گاندے رے ترانیاں دی گونج پاندے رے اسیں پکھیاں تھلے بیٹھ کے چٹائیاں تے بیٹھ کے مل کے گونج پا دیو سبحان اللہ دی مل کے کہو سبحان اللہ حبشی نو بیخ لو ذرا بھی نہیں ڈولیا اگ اتے لیٹ کے بھی ہولی نہیں جے بولیا کیویں سانو حوصلے بلال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑائی یکتائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ احکم الحاکمین دی ذات ببرکت واسطے انگنت لا تعداد درود و سلام سید الاولین والآخرین امام المجاہدین والمتقین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ میرے تھوڑے دلان دی بہار پوری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات ببرکت واسطے حضرات ماشاءاللہ اللہ دے فضل و کرم دے نال علماء اکرام سٹیج دے کثیر تعداد اندر موجود نے محترم جناب حافظ شاہد محمود باجوہ صاحب مبلغ اسلام حافظ صدام ربانی صاحب اور اسی طرح واحد خوش الحان حضرت مولانا بدر نصیر سلفی صاحب اور حضرت مولانا محمد نواز عاجز صاحب علماء اکرام الحمدللہ سٹیج دی زینت پیار محبت دے نال انشاءاللہ میں تھوڑے جے وقت اندر دو چار باتاں کرائیں گا دعا کرو اللہ پاک سنا کے صحیح معنی اندر کتاب و سنت دے مطابق زندگی گزارن دی توفیق عطا فرمائے حضرات جس دور دے اندر لوگ صحابہ اکرام رضوان اللہ علیہم مجمعین دے بارے طرح طرح دیاں باتاں صحابہ اکرام دے بارے زبان درازی
نعوذ باللہ استغفر اللہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے جان نثاراں دے بارے آپ دے وفاداراں اور حبداراں دے بارے زبان درازیاں کرن پھر اس دور دے اندر اہل ایمان دا حق بنتا ہے صحابہ نال محبت پیار کرن والیاں دا حق بنتا ہے کہ آقا علیہ السلام دے صحابہ دی شان آپ دے جان نثاراں دی عظمت آپ دے وفاداراں دا مقام رفت نو گلی گلی اندر کوچا کوچا اندر شہر شہر اندر نگر نگر اندر بستی بستی اندر پنڈ پنڈ اندر دیہات دیہات اندر صحابہ دی عظمت دے پرچم لہرائے جان صحابہ دی عظمت دے ڈنکے بجائے جان صحابہ دی شان دے علم بلند کیتے جان انشاءاللہ جدوں تک زندہ ہاں اسی صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دی شان عظمت مقام رفت بلندی گلی گلی اندر کوچا کوچا اندر شہر شہر اندر نگر نگر اندر انشاءاللہ بیان کرتے رہا گے مل کے کہو انشاءاللہ صحابہ دے پیار اندر بولو صحابہ دی محبت اندر بولو صحابہ دی الفت اندر بولو صحابہ دی عظمت شان سنو گے مل کے کہو انشاءاللہ حضرات یہو وجہ ہے کہ آپ صلی اللہ علیہ وسلم دے صحابہ دے ایمان نو اللہ پاک نے میرے تیرے واسطے آئیڈیل قرار دیتا نمونہ بنا دیتا میرے تیرے واسطے انہاں دے ایمان نو معیار بنا دیتا رب دا قرآن اعلان کر رہا ہے توجہ کرنا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا اللہ تعالیٰ نے قرآن مجید اندر ارشاد فرمایا لوگوں اگر ایمان لے کے آنا چاہتے ہو تے انج دا ایمان لے کے آؤ جویں نبی دے صحابہ ایمان لے کے آئے جویں صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین نے رب دے رسول دیاں تابع داریاں کیتیاں جویں صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین دین تے عمل کر کے وخایا جویں صحابہ اکرام نے اللہ تے اللہ دے رسول دے نال محبتہ کر کے وخائیاں منو تینو بھی اللہ پاک نے حکم ایہو دیتا وے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا فرمایا ایمان والیو صحابہ اکرام جیسا ایمان لے کے آؤ نا کیسا صحابہ دا ایمان ہے کیسا صحابہ دا ایمان ہے اگر نبی پاک دے صحابہ رب دے قرآن نو سن دے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے فرمان نو سن دے صحابہ اکرام نو قرآن و حدیث دی خاطر اپنا گھر بار چھڑنا پیا چھڑ دیتا رب دے رسول دے فرمان نو نہ چھڑیا میرے پیغمبر دے ساتھی اگر انہاں نو رب دے قرآن واسطے بیوی بچے چھڑنے پہ اسلام واسطے اپنا مال قربان کرنا پیا دین اسلام واسطے قربانیاں دینیاں پئیاں جانا دیاں بازیاں لگانیاں پئیاں صحابہ جانا دیاں بازیاں لگا دیتیاں نہ رب نو چھڑیا نہ رب دے نبی نو چھڑیا ایہو چیزاں نو بیک کے رب نے اعلان فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا فرمایا لوگو ایمان انجدہ لے کے آؤ جویں نبی دے صحابہ ایمان لے کے آئے ساڑھے کول بھی جدو رب دا قرآن پہنچے جدو نبی پاک دا فرمان آ جائے پھر ادھر ادھر دیاں
دیاں گلاں نہیں کرنیاں، پھر اپنی عقل دیاں جناب اپنیاں سوچاں دے دگوڑے نہیں دوڑانے، اپنے بزرگاں دیاں گلاں نہیں کرنیاں، بلکہ جدو رب دا قرآن آ جائے، پیغمبر دا فرمان آ جائے، جویں صحابہ نے من و عن قبول کیتا، جویں صحابہ نے عمل کر کے بخایا، منو تینوں بھی چاہیدہ ہے اسی طرح رب دے قرآن دے مطابق زندگی بسر کریے۔ نبی پاک دے فرامین نو اپنے ماتھے دا جھومر بنائیے، آقا علیہ السلام دیاں باتاں نو اپنے سینے دے نہ لگائیے۔ آؤ میں صحابہ دیاں ایک دو گلاں سناواں، میرے پیغمبر دے خلیفہ اول امیر المؤمنین خلیفۃ المسلمین جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ، ایک دن حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ نے اعلان کیتا، لوگوں میں اونٹ تقسیم کراں گا، اونٹ تقسیم کیتے جان گے، جدو اسی اعلان کراں گے آ کے اونٹ لے جایا جے، جدو اعلان کیتا جائے گا ادو آیا جے آ کے اونٹ لے جایا جے۔ ایک غریب بڑا جہا بندہ، ایک ماڑا جہا بندہ اپنے گھر دے اندر گیا، اپنی بیوی نو جا کے دسیا، اس طرح حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ نے اعلان کیتا اونٹ تقسیم کیتے جان گے۔ انہاں دی بیوی آندی اس طرح کرو نا، جدو لوگ زیادہ کٹھے ہون گے پتہ نہیں اپنا نمبر آئے یا نہ آئے، پتہ نہیں اپنا نو اونٹ ملے یا نہ ملے، اس طرح کرو تسی پہلے چلے جاؤ، جا کے سب تو پہلے پہنچ جاؤ۔ یہ بندہ اندہ جناب ابو بکر رضی اللہ عنہ نے اعلان کیتا سی، جدو اسی بلاواں گے ادو آیا جے، بیوی آندی نہیں پتہ نہیں بعد اندر اپنی باری آئی یا نہ آئی، تسی سب تو پہلے چلے جاؤ۔ یہ بندہ سب تو پہلے آیا، حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ جتھے اونٹ بننے نے اس مقام تے موجود ہے، جناب عمر رضی اللہ تعالی عنہ بھی موجود ہے، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے جدو اس بندے نو ویکھیا، یہ بندہ سب تو پہلے آ گیا، اسی اعلان کیتا کوئی نہیں، انہوں اجے بلایا کوئی نہیں، آپ ہی سب تو پہلے آ گیا۔ حضرت ابو بکر آندے نے یار اجے اعلان تے کیتا کوئی نہیں، اجے اسی کسے نو بلایا کوئی نہیں، تو پہلے ہی آ گیا۔ اے بندہ آندا جی میں اس واسطے آیا پتہ نہیں بعد اندر میرا نمبر آئے یا نہ آئے۔ حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ نے چھڑی پکڑی اور رسی دے ہاتھ دے اندروں پکڑی، اسے طرح دے مار دیتی، اے بندہ اپنا واپس ہو گیا، چپ کر کے جاندہ پیا ہے۔ وقت دے حکمران حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ، وقت دے امیر المؤمنین، ذہن دے اندر خیال آیا ابو بکر اس بندے نو رسی مار دیتی کتنا پریشان ہوئے گا، اگر قیامت والے دن اللہ پاک نے تیرے کولو پوچھ لیا ابو بکر رب دی بارگاہ اندر کی جواب دوے گا۔ قیامت دیاں فکراں پہ گئیاں، ایک رسی ماری وے رب دا ڈر آ گیا، ایک رسی ماری وے آخرت دا دن یاد آ گیا، ایک رسی ماری قیامت دیاں ہولناکیاں یاد آ گئیاں۔ حضرات اے نبی پاک دے صحابہ، اسی تے گولیاں چلا کے کدے رب کولو نہیں ڈرے، اسی تے لوکاں دیاں لتاں باواں توڑ کے کدے ڈرے کوئی نہیں، میرے تیرے دل دے اندر تے آخرت دے ڈر جناب لوگاں دے اتے اس طرح ڈانگاں سوٹے چلا کے بھی کدے نہیں آیا۔ اے نبی پاک دے صحابہ نے حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ آندے نے اے بندہ جڑا سب تو پہلے آیا وے اس بندے نو میرے کول دوبارہ بلایا جائے۔ یہ بندہ واپس آیا، حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ آندے نے یار میں تینوں رسی مار بیٹھا ہوں، اللہ واسطے منو دنیا
دنیا تے معاف کر دے اے رسی پکڑ لے جویں میں تینوں ماریے اسے طرح مار کے میرے کو بدلہ لے لا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ آندے نے ابو بکر کنج دیاں سنتاں جاری کر کے جا رہے ہو تسی وقت دے حکمران ہو وقت دے امیر المؤمنین ہو خلیفۃ المسلمین ہو کل نو ہر بندہ وقت دے حکمران کولوں بدلہ لین واسطے کھڑا ہوئے گا حضرت ابو بکر رضی اللہ عنہ نے جڑا جواب دیتا لوگوں توجہ کرنا فرمایا عمر دنیا تے بدلے دینے بڑے سوکھے نے قیامت نو بدلے دینے بڑے اوکھے نے این نبی پاک دے صحابہ تائیوں رب دا قرآن کہہ رہا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا فرمایا لوگوں انج دا ایمان لے کے آو انج اپنے رب کو لو ڈرو جویں صحابہ کرام ڈر دے رہے انج آخرت دیاں فکراں پیدا کر لو جویں صحابہ نے آخرت دیاں فکراں اپنے دلاں اندر پیدا کیتیاں اگلی بات بھی سننا تاریخ دمشق اندر بات موجود ہے حضرت ابو درداء رضی اللہ تعالیٰ عنہ چار پائی تے چار پائی بڑے پینے اپنے بیٹیاں نو بلایا میرے بیٹیوں میری دمون نامی اونٹنی نو میرے قریب لے کے آؤ بیٹے آندے نے بابا ہن تے ڈاکٹرانو بلان دا وقت ہے ہن تے طبیبانو بلان دا موقع ہن تے حکیمانو بلان دا ٹائم ہے تسی دمون نامی اونٹنی نو کیا کہنا حضرت ابو درداء آندے نے میرے بچیوں جو میں کہہ رہا ہوں اس بات تے عمل کرو حضرات بیٹے دمون نامی اونٹنی نو لے کے آئے جناب ابو درداء رضی اللہ تعالیٰ عنہ اپنی اونٹنی دے اگے ہاتھ جوڑ کے بیٹھ گئے فرمایا میری دمون منو دنیا تے معاف کر دے میں قیامت والے دن کوئی تیری گل دا جواب نہیں دے سکدا اے میری دمون میں تینوں وقت تے پانی پیاندا رہیا وقت تے چارہ ڈالدا رہیا تینوں کدے ماریا کوئی نہیں کدے تپے نہیں بنیا پھر بھی اگر انسان ہون دے ناتے دے نال تینوں کدے میرے کولو دکھ پہنچیا ہوئے کدے تینوں میرے کولو تکلیف پہنچی ہوئے آج دنیا تے معاف کر دے رب دی بارگاہ اندر میں جواب نہیں دے سکدا این نبی پاک دے صحابہ جانوراں اگے ہاتھ جوڑ لے جانوراں کولوں معافیاں منگ لیاں میں تو اپنے والدین کولوں معافی منگن نو تیار کوئی نہیں اپنے سخے ویراں کولوں معافی منگن نو تیار نہیں لوگاں تے ظلم کر کے معافی منگن نو تیار کوئی نہیں جھوٹے مقدمے کرا کے اسی معافیاں منگن نو تیار کوئی نہیں اسی نہ معافی منگ دیاں نہ معاف کر دیاں بس اسی تے ادو ہی لوکاں نو معاف کر دیاں جدو بندہ دنیا تو اکھا میٹ جائے مردیاں نو معاف کرنا جان دیاں نا مسلمانو جندیاں نو معاف کرنا سیکھو جندیاں نو معاف کرنا سیکھو نبی پاک دے صحابہ تے اپنیاں اونٹنیاں کولو معافیاں منگ لیاں اپنے جانوراں کے ہاتھ جوڑ لے اسی واسطے رب دا قرآن کہہ رہا وے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین اللہ کو ڈرن والے صحابہ اکرام آخرت دیاں فکرہ کن والے منو تھانو بھی چاہیدہ ہے صحابہ دی طرح دا ایمان اسی اپنے اندر پیدا کریے رب دا خوف اپنے دل اندر تقوی پیدا کریے اللہ کو دعا ہے اللہ منو تھانو صحیح معنی اندر کتاب و سنت دے مطابق زندگی گزارن دی توفیق دے وما توفیقی الا باللہ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین